سید الزاکرین شہنشاہ فضائل و مصائب سید محمد حسین شاہ صاحب آف بنگلہ یاسمین مل کے نعرہ حیدری، کافی مجمع خالق دے نام باواز بلند چاہو، نعرہ حیدری نعرہ حیدری، مل کے صلوات باواز بلند، بسم اللہ مولا رنگ لاوی امام شاہ جنت دے وار سانکو، تو چھوڑ جنت دے وار سانکو، تو دوزخ نوں جاویں، اے میڈا قصور اے، اے سچے تا پنج بار ہاں چوڑا نظر دین، اے سچے تا پنج بار ہاں چوڑا نظر دین، تو جھوٹے بناویں، اے میڈا قصور اے، اے ہووے جو قاتل آکھے راضی اللہ، ہووے جو قاتل آکھے اکو راضی اللہ، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم دلیلم وعینن حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا رب محمد و آل محمد وعجل فرجہم وسعل مخرجہم، نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی صلی اللہ، اپنے ٹورائے دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات اللهم لله رب العالمين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين، صلوات دعا کردا مالک کونو مکان، میرے عزیز محسن دی محنت کوشش پھوڑی وچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرما، تو تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ ٹورایا مالک قبول فرما، کوئی مومن اس وقت تک موت نہ ویکھے جب تک وہ چوڑا دا زوار نہ بن جائے، خزانے گئے بچو مالک ہر مومن دی مدد فرماوے، علی ولی اللہ پڑھن والے نو کسے دا محتاج نہ فرماوے، میرے عزیزان دا حکم ایک قصیدے دا مگر او میں بادش پڑھ سا، اس سے پہلے میں دو شعر پڑھ دا، دوران جشن میں ایک قصیدہ پڑھے آئی سرکار وفا دی آمد دا، تو اس جشن وچوں ایک قصیدہ میں پڑھیا ظہور ہائی مولا غازی دا، اس نسبت نو ویکھ کے سائیں تے ایک قصیدہ پڑھیا، اے نا سارے نا پروگرام، اے الما والیا توجہ کرنی ہے، لکار ولیٹیا بیٹھا ہے میں نہیں ویدا ادھے پر آوے نا ویکھ، سارے بول الما والیا، الما والیا، او
علما والیا ٹائم بڑا تھوڑا ہے اس واسطے ڈائریکٹ قصیدہ شروع کیتا علما والیا علما علما والے علما والے علما والے علما جی ہو علما والے علما والے علما والے علما والے علما والے تو دروازہ حاج توال لکھاں نوکر تیرے لکھاں نوکر تیرے تیرے علما تلے بل دن ڈیوے شام سویرے تیرے علما تلے بل دن ڈیوے شام سویرے تیرے نا دے پڑھا قصیدے تیرے گاما سیرے علما والیا علما والیا علما والیا بسم اللہ جیو مرشد علما والیا علما والیا علما والیا علما والیا علما والیا تیرے دشمن کملے بھولے تیرے دشمن جھلے تیرے دشمن کملے سنے تیرے دشمن جھلے او کی جانے شانہ تیری ککھ نہیں جیندے پلے اچھا ککھ نہیں جیندے پلے تیرے علما نال سونے لگ دن شہر محلے علما والیا جیو ہاتھ اچھا کرو حیدری نوکر سائیں جی نوکر نوکر زندگی دراز ہوئے تیرے دشمن کملے بھولے تیرے دشمن جھلے تیرے دشمن کملے بھولے تیرے دشمن جھلے او کی جان شانہ تیری ککھ نہیں جیندے پلے او کی جان شانہ تیری ککھ نہیں جیندے پلے تیرے علما نال سونے لگ دن شہر محلے علما والیا علما والیا علما والیا جیو علما والیا علما والیا علما والیا ایکو تو نہیں بولیا علما ہن بولے حق چا میں ایک دیوانہ علم نو چمدا وچ ملتان دے آیا ایک دیوانہ علم نو چمدا وچ ملتان دے آیا ایک دیوانہ علم نو چمدا وچ ملتان اچھا دے آیا مہراں لگیاں ایس ڈب دے شمس نو شمس والایا مہراں لگیاں ایس وط شمس والایا شمس دے نوکر شمس دے روزہ علما نال سجایا علما والیا مہربانی مولا رنگ لاوے سین اج میرا او عنوانے ایک گھٹ تو گھٹ وی فون گین راج بے قصیدہ پڑھنا ہے تو اس تو پہلے جڑا میرے ذہن چ قدرتی آ گیا وہ میں پڑھیا ہے ماحول سونا بنایا میں ایسے صحابی دا قصیدہ پڑھ رہی ہوں جس دا نام ہے حضرت بلال حبشی میرا انٹرنیشنل قصیدہ ہے پوری دنیا تے قصیدہ راج کر رہی ہے دعا کر سو مولا تورا ٹورایا قبول شیعہ جنے صحابیان نہیں منیں دے الہی جنے شیعہ نہیں منیں دے صحابیان او مر رہے ہیں جی میں اسا منے نے کہیں دے پیو ہی نہیں من سا اسا دے منان دا ایک میار ہے اے ان صحابی ہے حضرت بلال حضرت سلمان تو وڈا کیڑا صحابی ہے
بلال ہے، کمبر ہے، مقداد ہے، ابوذر ہے، انہاں دا تے نا ہی نہیں چاہیے. چلو شکر ہے نہیں چاہیے، انہاں دی تعریف ساڈے نصیب وچ ہوئی، یہ ساڈے حصے چاہیے. میں انہاں سارے چوں ایک صحابی دا قصیدہ پڑھدا، بے شک میں نا نہ ہی چاہواں سائیں، نشانی ایسی دساں سارے سمجھ ویسے. اج میرا او عنوان ہے جن دی مشہور اذان ہے، اج میرا عنوان ہے جیو مشہور اذان ہے، اج میرا او عنوان ہے جن دی مشہور اذان ہے، اج میرا او عنوان ہے جن دی مشہور اذان ہے، اج میرا او جندی مشہور اذان ہے، بانگا بلال جندی مشہور اذان ہے، اج میرا عنوان ہے جندی مشہور اذان ہے، لجپال سیدہ لازوال بخشی کشان ہے، اج میرا او عنوان ہے. مہربانی مولا رنگ لاوے، بسم اللہ زندگی ہوئی، مولا دولا ڈرایا قبول فرماوے. خدا جان ساڈا اپنا پوتر ہے تے اس واسطے بڑا مشکل میں پہنچے ہاں، شکر پہنچ گئی ہاں، اللہ دی مہربانی ہوئی ہے. ڈرائیور کوئی نہ آپ بھجائیے تے پہلی واری زندگی جتنی بھجائی، بڑا دور گیا مدام، شکر آ گیا ہوں، میں بالکل مطمئن ہوں، بے شک ہنے ممبر چھوڑ دے تا ہی حاضری ہوگی، اس کو مجھتا نہیں چھوڑ دے بڑی بجری لیاری ڈالے تے چڑھا کے تے بنگلے تے اپنا نہیں، او پوترے اپنا ہتھو کا شدے لوائیں تا ہی ساڑا حق بن دا. مگر میں قصیدہ پڑھدا کھڑا، حضرت بلال دا قصیدہ پڑھ رہی ہوں. کعبے دے کول کھڑے آئن، حج جو زندگی دا ہکو اے نبی دا، حج پڑی کھڑے آئن، دیاری دو اتھے ریسٹ کیتا، زہر این دا ویل آئی، حکم دیتا بلال جی سائیں اذان دے، بلال آزان نے میں فرمایا اتھے نہیں کعبے دی چھت، بلال کعبے دی چھت چڑھیا، تو مینو ویک سو تو مزہ آوے سی، ایتھے ہاتھ رکھے آزان شروع کرنے لگا، کو خیال آ گیا ایدے ویکھے مڑ، ایدے ویکھ مڑ، ہیٹھاں ویکھے مڑ، ایدے آ دے مڑ، تلے آ گیا ہاتھ چومے، فرمایا اذان نہیں دی. مولا مسئلہ بن گیا، فرمایا کیڑا اذان دی آندی ہے جی منہ کعبے دے رو گے، اج کعبہ تلے تے میں ہن اذان ہومنی نہیں جی تائیں منہ کعبے دے، کعبہ تلے انج کریے انج، فرمایا نہیں نہیں فیصلہ جلی تے میرا اسے پاس پھیر چہرہ کھڑا جیڑ پاس مرتضا، آہا شاباش بسم اللہ. علیم علی مول جی او علی مول، مولا رنگ لاوی سائی منہ کدے کریے تے نبی دی آواز آئیے فیصلہ جلی تے میرا اچ پاس پیر جیڑا کھڑا جیڑ پاس مرتلا، تسکین ہے ہر روح دی دے اذان اللہ دی، حکم پیے دے مصطفیٰ تانگ وچ ہے اج خود کبریا، دتی اذان بلال پھیل گئی جگ وچ گالے، دتی اذان بلال پھیل گئی جگ وچ گالے، کعبے دا کعبہ بن گیا کل ایمان ہے،
سبحان اللہ مولا رنگ لاوے مہربانی ہے تہاڈی مہربانی بس ایک شعر ہور پڑھدا رنگ دا کالا ہائی بلال حبشی سیاہ کالا ایک سلوات تو پڑھو سارے اچھی آؤ بسم اللہ حکم آئی بسم اللہ مولا رنگ لاوے قبلہ تشریف لایا ہے بس شیر پڑھدا اگر یہ پہلے آویں دے ہون تائیں میں مصائب دا شیر پڑھی کھلوں ہون ایک فضائل دا ہور پڑھدا بسم اللہ بس دعاواں تہاڈیاں خدا جاندا ہی غلام باز اے ایں بلال دا رنگ آئی ایں اے ہونی انجن حبشی تو دا سارے ڈٹھے ہوئے ویکھے ہونے اے زواریاں تے جاؤ تو حبشی حج تے جاؤ تو حبشی ٹی وی چلاؤ تو حبشی ہون تے جدید دور ہے امیر ملک ان حبشیاں دے ہون تے کریمہ ہی آگئے ہیں موڑی کال لین او سرے تا صابن ہی کوئی نہ آئی او سرے تا چاچا کھار ہون دی آئی سیر اج مٹیاں حسنین موڑیاں دے کھیڑ دیں اوقات تکے دین آئی وطن گھر بار بال زال کئی شے نہیں ککھ نہیں سارے مدینے والے پرم پرم کرندے ہیں رسول اور او دی وجہ کیا ہے ذات نہ حسیت ویکھی سائیں دی نیت ویکھی صدقے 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 ہاتھ اچھے کرو سارے حیدری مہربانی مولا رنگ لاوے ذات نیت ویکھی سائیں دی نیت ویکھی پنج تن دا پیارا بن گیا کسے چین زین سڈیا نانا حسنین سڈیا رتبیا چبھارا بن گیا ہر دی اکھ دا تارا رنگ دا بھاوے ہائی کالا پر ہائی مقدرہ وال رنگ دا بھاوے ہائی کالا پر ہائی مقدرہ والا گھر دا بنایا حصہ کو آلے عمران نبی پاک دے ٹر ونجن دے بعد مدینے دیاں گلیاں چلان کر کے آدائی لوگو ممبر دا وارث علی سچی زہرا ہے بلاو تو میرا اعلان سنے جڑا بلال مدینے دیاں گلیاں چ اعلان کرندا ہی سنے سارے اعلان ٹھیک ہے بلال آدائی بھلے نہ روے آئے حق دار ممبر دالی ہے تے سچی ایو اعلان مدینے آلیا نو چنگا نہ لگا انا مدینے چو کٹ دیتا یعنی ملک بدر کر چھوڑے کیوں بھئی ایتھے توہین صحابہ نہیں بلال دا کیڑا جرم آئی بولو یا ایو آنکھ جو زہرا سچی ہے گھر باہر تھا ہی کوئی نہ جو گھر لگا جاوے آن سفرنج ودر اللہ بلال کہیں کہیں وے لے آکھیں اللہ تو گواہیں جرم تا کوئی نہیں تھوڑے بندن جڑے ہائے کرن دن بندے ڈھیر حیران بیٹھے ہو سمجھا جاوی آجا بلال سفرنج ودر اللہ یا زہراد دروازے کو بھا لگ گئی اجاں بلال سفراں چ ودا روندا ای پاسا زخمی ہویا محسن شہید ہو گیا سجے ہاتھ لال تسبی لائی پڑھ سکدی آدی آئی بابا دھی رول گئی دا بھائی بڑی منظوری علی مجلس سے سینڈ راضی ہوئے ایک دن بلال سوچے آئے بلال میرا وینڈ سن سے ہر بندہ ہائے کر لے سی آدھے چل مدینے قتل کر دے سن
یہ ہی کر سن نا قتل کرے سن کیا ہے چل حسنین بغیر نہیں نبدی کل ایمان دی زیارت کر دروازے تے سجدہ دے دوپارا دا ویلائی جدا بلال مسجد دے دروازے تے آ رکے مدینے ج خبر پھیل گئی ہے لوگو صحابی والے مل سی آلیا کیا مرد منظر آئی جدا حسنین بھجدے بھجدے ماں کھولے گالچ بائی پا گیا دن مانا رو نانا بلال والے بی بی آدھیا بھجدے ونجو بلال کو آکو ساڑی ماں پی آدھیا آزان دے رلو یار رلو سارے رل کے مکان دے بھی آدھی پیے ہوئے آزان سنا جی میں میڈے بابے دے زمانے جو سنا دا بلال آزان شروع کی تھی سوچیں دا کھنا تکی میں وینڈ سن سے برداشت کر لے سے بلال آزان شروع کی تھی اللہ اکبر مدینے دے لوگ بھج پین بلال آگئے اشہد اللہ الہ الا اللہ غازی دی قسم اس ویلے دیوار حلیاں جدا بلال آگئے اشہد ان محمد رسول اللہ روالا لیا باب دنا اذان جسون کے مسلح تے جھن پئیے علی دی پگ کھل گئی فرمیدن بھج دے جاؤ آنکھو چا بلال رک وی اس ناد نال رک وی روندی روندی جھڑ پئیے سیدہ رو یار مکان دے نوکر رام بسم بلا ہوئی سین را دیو علی پیا دل آنکھو چا بلال رک اس ناد نال رک روندی روندی جھڑ پئیے سیدہ حل دا پی عرش خدا دا زخمی پاسا ہے زہرا مر نہ جاوے اج زینب دی ماں پیو دے دکھا دیتا ہے سمکا کلیاں روندی ہے جا کے سند دے ٹکڑے چا کے ہے کلیاں بابا ایوہ جی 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 کلیاں روندی ہے جا کے ہائے سند دے ٹکڑے جا کے ہائے کلیاں ہائے میں صدقے سند دے ٹکڑے جا کے ہائے میں جاندہ چند ڈیندی زہرا مہمان اگر میری مجلے سے کوئی سنی بیٹھا ہے تینو حسین دا واسطہ تینو نبی دے کلمے دا واسطہ ہے جڑے ویلے گھر ویسے ڈی لہ ویسی تیری دا کوئی مولوی آزان دے وے جو آؤ نماز پڑھو نماز دے بعد قرآن چچاویں قرآن کھول کے مولوی دے سر تیرا کے آنکھیں مجلس تے گی اہم سیہ زاکر پردہ کھڑا آدھا کھڑائی لوگو رسول دی دین مسلمان مارے آنکھیں دن قرآن دے واسطے او بندے دسا جلے نبی دی دین مرے ناتم کر یار شیعہ دا ذاکر پردہ کھڑائی ڈاڈی زخمی ہائی بطول میں نو یقینے تیرا مولوی تینو آکسی شیعہ گل ودھائی ودن گل تا موک گئی آئی ہکواری دربار تا گئی آئی موقع تے حقی نس ملے آروں دی والا آئی مگر بعد چنا راضی کر لی آئی تینو قرآن دن آئے جدا آنکھیں راضی گئی ہے آنکھیں اگر راضی گئی ہے تا ذاکر کھڑا پردائی ان کیوں آدھی گئی ہے ایا میں تے مینہ جلا دے رات نو جنازہ جاوے قاتلانو آوڑ ناد ماتم کاریاں
آخر زاکر کھلا دائی آخری ویلے آ دی گئی ہے نات مل رات نو جنازہ چا قاتلانو آمن نہ دے ہائے مان میرے مکھ گا سارے دیو میری قبر تے پہر تو سیدیں تے ہتھ بدن تے میں نے روکیا ہے میں چھوڑ کے ویندہ پیا ہے غازی عباس کی قسم بہت درینہ نمک کھارا میں قبلہ دا اس وقت سے میں نام چاندہ میری حاضری تو ہو گئی آئی تو سا روکیا ہے تو اڈا حق نہ لائے کے لگا جا ہوا میں نے ویکھیں جدہ بلالوں پتہ لگا ہے جو بطول زخمی ہے دروازے تے آ بیٹھا ہے حسنین مانو آکھو دروازے تے نوکر آئے حسن گا لچ بھائی پاک گا دا نانا بلال ساڑی ماں ٹر نہیں سکتی ہائے میں صدقے جاواں اللہ مسلمان اتنا مارا ساڑی ماں ٹر نہیں سکتی دھیاں پتراں دا سہارا لے کے دھیاں پتراں دا بھلا ہوئی اندرو آ بیٹھی چاچا بلال زخمی بطول دا سلام بلال آ دے بی بی میں مر جاواں اے او دروازہ جتھے نبی رکویندا اے ایو ہی کو دروازہ جتھے ملک الموت رک کے اجازت منگ دائے بی بی اے میں کیا پیاوے دا تھوڑے دن نوئل تیرے بابے نو دنیا تو ٹوریاں بھا کہلائی ہے دروازہ سڑ گیا ہے تو اڈو خیر دہے اس سے لے حسین دی ماں بے وال کھل گئے رو کیا دیے کیا سناوا پہلے در جلایا جال کے گرایا ہی جلد ابو جھڑیا میرتے دسا کیا بلال تینو مارنے تماچے میں داغ پاگ میرے چہرتے برداشت کرے سے میرے چہرتے موت ین سارتے کھڑ گئی میری چادر بھی ساڑ گئی